بچا، او بچا، آ میرا پیر مڑا پیا اے، آ پیر مڑا پیا اے بھائیا، آ پیر مڑ گیا اے، آ پیر مڑا پیا چاچا، آ چاچا۔ اٹھی، اٹھی۔ اٹھی اتاں۔ اوئے اکا ٹورو، ایہہ جو ایڈا کھالا اے تے تیرا حق اے بھئی توں آرام نال پروں ٹپ، پل پیا نکی، اتھوں ٹپ جاویں ہا۔ او بکری دے بچے آ، ایہہ کیوں رولا کے تینوں کی تے جاؤ کدے؟ ہیں؟ میں کھیڈدا میں وٹے نال۔ ہاں۔ اتے گچی کیتی میں۔ اچھا۔ میرے کو نہیں پتہ کھالا اے۔ ہاں۔ میں وچ آ پیا، پیر مڑ گئے۔ تے ویندا کدے پیا ہوں؟ اچھا، اچھا۔ غریب بندے کدے ونجنے؟ ہاں۔ ستھن بئی تے چولہا بیا۔ ہاں۔ او یار، کوئی غریبی والا حیلہ کیتی ودا۔ کیا؟ ایہ وستی ٹردا پھردا۔ ہاں۔ کدے رشتے دی سوچے نا، بھئی کدے اکھ مٹکا تھیوے تے شادی کراں۔ ادھر گل سن، جیڑھا تیرا قد اے نا، ہاں۔ جیویں نالے پاونی ہوندی اے۔ ہاں۔ تیری شادی نہیں ہو سکدی۔ او کیوں؟ مینوں فالج تھیا ہویا اے؟ دیکھ لئیں مڑ، جداں تیرے سائز دی کائی مل گئی ٹیڈی پٹھوری، اوداں ہوسی۔ چل نکل۔ او دفع پراں۔ ایہہ حالات نہیں۔ عاشق گئی۔ لکھ لعنت ای صابن دانی۔ اوئے نمبردار، کی کر رہے ہیں؟ توں فیر آ گیا؟ بس مکھو، میں آکھے مکھو بوکا نہ دیوے، کیونکہ توں کم کریندی، میرے کو چنگی نہ لگدی۔ اچھا۔ ہاں، ہور سنا مکھو، ٹھیک ٹھاک اے؟ میں ٹھیک ہاں نمبردار، ایسے گلوں توں مینوں بہت اچھا لگنا اے۔ تینوں پتہ اے میں تیرا پورا دن انتظار کر رہی ہونی کہ توں آپاں گپ شپ لائیے، بہہ کے گلاں باتاں کریے۔ نہیں مکھو، اج تے کپڑے سوہنے پائی کھڑی۔ ہے نا؟ خیر تاں ہے، کدے ویندی پئی؟ میں کتے وی نہیں، نال دے گھر جا رہی سی۔ مکھو، میں اک تاں سچی سچی گال کراں؟ ہاں۔ مکھو۔ ہاں۔ I love you. ہاں؟ میں بہت تیرے نال پیار کرینا، تیرے توں بغیر میں رہ نہیں سکدا، تیرے توں بغیر میری زندگی ادھوری اے۔ میں اپنے ساریاں ہر شے تیرے ناں لا دیساں۔ وے، خانہ خراب تیرا، تیرے منہ تیری ذات تے۔ کتھے اے مکھو؟ میں تینوں سمجھدی سی، کی ہویا؟ اک میں دساں تانوں، میں تینوں سمجھدی سی کہ توں پیارا بچہ اے، تے میں تینوں، کی ہویا؟ میں تانوں دسنی آں، ایہہ نال دے پنڈ چ رہندا اے، ٹھیک اے؟ اچھا۔ میں سمجھی کہ ایہہ نکا جیہا بچہ اے تے میں ایویں ایہدے نال پیار محبت تے ایہدے نال اچھے طریقے نال برتاؤ کر رہی سی کہ چلو ایہدا دل نہ دکھے نا، تے ایہہ میرے توں غلط سمجھدا۔ جتی نہ مارے، جتی نہ مارے۔ میں تیری ہڈیاں توڑ دینیاں۔ نواں کپڑا، نواں کپڑا۔ کھڑ، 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 کیا ہے، کیا ہے؟ توں کیا کر ملی تھا؟ پانی، پانی بھرن گیا، پانی بھرن۔ پانی بھرن گیا؟ پانی صرف ساڈے کولوں بھرنا۔ یو، یو، یو۔ ایہہ دسو۔ یو۔ اینوں میں سنجان لیا۔ یو، یو۔ اے وڈا عاشق۔ میں دسنی آں، اک منٹ۔ ابو جی، تہانوں پتہ اے، ایہہ نا نال دے پنڈ چ رہندا سی۔ میں اک دن نا پانی بھرن گئی آں۔ اچھا۔ تے ایہہ اوتھے مینوں لبھیا، مینوں لگیا نکا جیہا کاکا اے، چھوٹا بچہ اے۔ ہاں۔ میں ایویں اندر پیار محبت نال گل کرنی شروع کرتی۔ ایہہ گھر آ کے نکے موٹے کم کر دیندا سی۔ تے اج ابو ایہہ میرے نال غلط گلاں کر رہیا سی، مینوں شادی دی گل کردا پیا سی۔ اوئے، اوئے، ساڈے گھر ایڈا دولہا، کم از کم 1.5 فٹ دا دولہا۔ اوئے، یو، یو۔ میری سن، میری غیرت دا سوال اے۔ اوئے، او میرا پتر پتہ نہیں کدے اے۔ ایہدے اتے کتے چھوڑو، ایہدی نسل دے نکے پشتے تے روسی۔ او ایہدی بوٹیاں بوٹیاں قیمہ قیمہ کر دیون۔ ایہدے اتے کتے چھوڑو۔ نہیں، نہیں۔ ڈو پے جو کھڑن کتیاں توں گھٹ ہن۔ بس کر، تیری اج بول۔ مک گئی اے، کھٹ گئی اے۔ مار، مار، مار۔ اوئے۔ توبہ۔ اوئے۔ چھوری دی تاں میرے کو کوئی مسئلہ کائے نہیں۔ او میں کٹیندی رہ گئی ہن۔ میرے کو پھل لگدے رہ گئے ہن۔ تے جیہڑی ہینڈل دی مچھاں والا، بڈھی گاں تے بڈھا طوطا، انہاں میرے کو کٹے نا۔ ایہہ گال میں برداشت کینا کریساں۔ میں اپنے یاراں کول وینا، چمکیلا بدمعاش تے راکڑ بدمعاش کولوں انہاں دی طبیعت بنوینا۔ جیہڑا میرے کوں کٹے نے۔ اوئے داڑھی اوئے۔ او شالا تہاڈا بیڑا غرق ہووے، او بڈھی گاں۔ او بڈھا پوتا۔ ہیلو، ساڈا کم آہی بندہ مارنا، تے میں بندہ مار ہی دتا ہے۔ تساں 10 لکھ روپیہ میرے نال فائنل کیتا ہے، حالی تک تساں 9 لکھ دتا ہے، لکھ روپیہ کیوں نہیں دتا؟ چمکیلا، لتاں باہواں نہیں بھریندا، لتاں باہواں بھرنیاں تے میرے لالے نال گال کرو۔ اوئے پیسے دیندے تے ٹھیک ہے۔ ہاں۔ نہیں تے گوڈے چھڑکا دیاں گا۔ اوئے انہاں نوں آکھ پیسے اپڑاون۔ اوئے دا پولیس مقابلہ۔ ایہہ کون ہے؟ نمبردار۔ چمکیلا بدمعاش۔ نمبردار، کی ہو گیا ای؟ ارے خیر ہے۔ چمکیلے دے جیندے روندا ودا ہے۔ بہہ تے گل سنا، بہہ تے۔ حکم کر۔ اوئے میرا ککھ نہیں رہیا۔ کے ہویا ہے؟ تیرا ککھ نہیں رہیا کہ بارش پے گئی ہے؟ میرے کوں بڑا کٹے نے۔ ہاں، انہاں دی اتنی جرأت، چمکیلے دے ہوندے کوئی نمبردار نوں ہتھ لاوے۔ او چمکیلے دے جیندے نمبردار تینوں کوئی گل کرے؟ میں کوئی چوڑیاں پاتیاں؟ اوئے بندہ مارنا مکھی مارن دے برابر ہے اوئے۔ چمکیلا بدمعاش۔ ہاں۔ توں چوڑیاں نہ پا۔ ہاں۔ توں کڑا پا، کڑا۔ اوئے تینوں پتہ نہیں، میں بندے مرینا تے میرا بھرا بندیاں دے گوڈے بھنیندا ہے۔ اوئے اٹھ پولیس مقابلے، ہاں۔ 12 ڈاکے۔ ہاں۔ اوئے تیرے بھرا واسطے گل ہی کوئی نہیں۔ لتاں انج تروڑنیاں نے، ہاں، جیویں جناب بریلر ککڑ دی کسائی لاہ دیندے نے۔ اوئے، تینوں پتہ ہی نہیں نمبردار۔ او میری ہن سنو تے سہی۔ دس نمبردار۔ او ہیلمٹ نہیں پاتا؟ او نٹ؟ آ نٹو۔ نٹو۔ ہاں۔ او۔ ہاں۔ تے بیا ودے او کوٹ ادو۔ او مچھل۔ او مچھل۔ ایہدی اتنی جرأت۔ بڈھی گاں کوٹ ادو۔ ہاں۔ تے بڈھا طوطا ادو۔ ہاں۔ انہاں میرے کوں بہوں مارے۔ نمبردار۔ میرا بدلہ گھنو، بدلہ۔ اوئے بس کر، اوئے بس کر۔ میرے غیرت دی جیہڑی سوئی ہے، 120 تے ہو گئی ہے۔ نمبردار۔ چل میرے نال۔ اوئے اک منٹ اے۔ یاری دوستی، یاری دوستی نال ہے نمبردار۔ اساں تیری خاطر جان دیون نوں تیار ہیں۔ میرے توں بندہ مارویسیں، لالا میرے گوڈے بھن دیسی۔ ساڈے نال پہلے کوئی مک مکا کر۔ تساں جیویں آکھسو میں اوویں کریساں۔ مکی گل چنگی ہوندی ہے۔ میں تہاکوں 10,000 دیساں۔ اے 10,000 روپے دے پر تے چمکیلا انہاں دے ایویں ڈھڈ پاڑ دیسی۔ چل لگا توں۔ اوئے ٹورے منگلی بدمعاش۔ چل۔ اج انہاں دے پیراں نال او حال کریسی۔ ہاں۔ توں ویکھسیں۔ اگے لگ۔ چل، چمکیلا بندہ مارے ہی مارے۔ آؤ، آؤ، آؤ۔ چل۔ اتھاں ہی نہ مارو، اگاں مارو۔ چل توں اج۔ او لعنتیو۔ نمبردار نوں کوئی گل کرے، اوہدی جرأت کیویں؟ اے کیہڑا بندہ ہے؟ اے تیری اتنی جرأت؟ اے تیری اتنی جرأت؟ چپ، چپ، بکواس کر۔ لتاں باندھے نے۔ اے میرے بھرا کوں نہ مار، میرے بھرا کوں نہ مارو۔ اے اتنی جرأت؟ توں ساڈے اقبال نوں ماریا۔ ایہدیاں لتاں سدھیاں کر، میں بنھاں دیا۔ اوئے سائیڈ۔ اوئے سائیڈ۔ اوئے زیادہ تینوں کیا مارے؟ زیادہ تینوں کیا مارے؟ پہلے میں اوندا اوچ پاڑاں اوئے۔ نٹو۔ اے توں مارے۔ اے مارے۔ توں مارے۔ ای مارے، ای مارے۔ ایسی مارے۔ ای مارے۔ توں مارے۔ اے مارے۔ اینوں تلے لٹا، انہاں دا میں اوچ پاڑاں۔ ہیلو، ہائے۔ السلام علیکم۔ جی جی، وعلیکم السلام۔ اور ساڈیاں کراشناں چلن گیاں۔ اتھے بندے مرن گے۔ چپ، چپ۔ چپ کرو، بھنو اے پستول۔ چپ کر لالے۔ چپ، مسالی والا حقہ، چپ۔ اوئے چپ کر۔ تیرے سامنے کوئی معمولی بدمعاش کھڑا ہے؟ او نہیں، میرے کوں پتہ۔ میں کہیا جی، تہاڈا نام کی ہے؟ میرا نام چمکیلا ہے جی۔ میں ویسے تہانوں اک گل بولاں؟ ہاں۔ میں کہیا جی، تسی بڑے سوہنے ہو۔ میں کہیا جی، تہاڈا ویکھنا، کھڑے ہون دا سٹائل، تہاڈے وال، اوئے ہوئے، بالکل سلطان راہی لگ رہے ہو۔ اوئے، اک منٹ۔ اے تساں رو رہے تے گنگے ہو جی؟ نہ، نہ، میں کیوں رو رہی ہاں؟ تیرے سامنے علاقے دا منگلی بدمعاش۔ راکٹ۔ تے توں ڈری نہیں۔ تے نہ کوئی پیار دی نظراں ویکھیاں۔ نہیں، نہیں، تسی بڑے سوہنے ہو۔ خطرناک ہے۔ آ مینوں ویکھ کے تینوں اقبال حسن یاد آ گیا ہونا۔ اک منٹ چپ کر۔ بندے دا پتر بن۔ ناں کے اے تہاڈا؟ جی، میرا نام مکھو۔ اے تے میرا ناں چمکیلا۔ ہائے، مکھو تے چمکیلا۔ اوئے! بھونک نہ مار، بھونک نہ مار۔ چپ کر۔ منہ بھن دیساں تیرا میں۔ او تساں میرے نال آئے وے، اینکوں مارو، آپاں جلوں۔ اوئے، اک منٹ چپ کر کھڑا۔ میری گل سنو چمکیلا جی۔ چمکیلا جی۔ ہاں جی، تسی اینوں جاندے ہو؟ پتہ کون ہے لوسی جیہا؟ تہانوں پتہ ہے، پچھلے 2 مہینے توں مینوں اینا پریشان کردا ہے، ساڈے گھر چ آ کے مینوں تنگ کردا ہے۔ میں مارکیٹ جاواں، مینوں تنگ کردا ہے۔ غیرت کھاؤ۔ اینا بدتمیزی کردا ہے۔ چاچا، اک منٹ کے لیے، دو بندے گل کریندے پئے، بھونک نہیں مریندی۔ اک منٹ، اک منٹ، اک منٹ۔ او فون آ گیا، فون آ گیا۔ اک منٹ، اک منٹ۔ ہیلو۔ ہاں، ہاں، نال ہے میرے۔ توں آکھ لالا میٹنگ چ۔ نہیں، نہیں، نال ہے۔ او میٹنگ چ۔ او اپنی بہن the phone ہے کہ بوچھن نہیں سر تے کر تے میں بہن کدھر لے گیا۔ اللہ خبر۔ غیرتی بند کر۔ اچھا، آندا پیا، آندا پیا۔ مسئلہ کی ہے؟ اوئے، موقع تے اک منٹ چپ کرو۔ میں کہیا جی مسئلہ ہے کہ ایندا کچھ کرو مینوں۔ چمکیلا جی، تہاڈے ہوندے، تسی اک نامور بدمعاش ہو علاقے دے، تہاڈے ہوندے کوئی مینوں تنگ کرے، ایسا ہو سکدا ہے؟ ایندی ایسی دی تیسی۔ انہاں چ غیرت ہی کوئی نہیں۔ تمیز۔ اے بدمعاش، بے غیرت بدمعاش ہے۔ بدتمیز آ۔ تیرے گھر کوئی غیرت ناں دی چیز ہے؟ مکھو جی۔ ہاں جی۔ حکم کر، ایندا کے کرنا ہے؟ میں کہیا جی، ایندیاں دونوں لتاں توڑ دو۔ اے توڑاں دیاں لتاں۔ لتاں توڑو ایندیاں۔